تیرے پھولوں کو تیرے پاکیزہ خاروں کو سلام جب نور و سار اور کے غاروں کو سلام جب نور و سار اور کے غاروں کو سلام نور برساتے پہاڑوں کی قطاروں کو سلام نور برساتے پہاڑوں کی قطاروں کو سلام رات دل رحمت برستی ہے جہاں پر جھوم کر رات دل رحمت برستی ہے جہاں پر جھوم کر ان طواف کعبہ کے رنگین نظاروں کو سلام ان طواف کعبہ کے رنگین نظاروں کو سلام خوب چومے ہے قدم سورو ہرانے شاہ کے
دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت عرض کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم مسلمان دوستوں بزرگوں بھائیوں، میں تھوڑے سامنے قرآن مجید دی سورہ آل عمران دی ایک آیا مبارکہ دا ایک حصہ تلاوت کرنے کا شرف حاصل کیتا ہے۔ دعا ہے اللہ حق بیانی کی توفیق عنایت فرمائے اور تو آنو میں نو سنا کے سمجھن دی اور سمجھ کے اس کے اوپر عمل پیرا ہونے دی اللہ ہمت اور توفیق عنایت فرمائے۔ اللہ کریم نے ارشاد فرمایا من استطاع الیہ سبیلا، فرمایا اور اللہ کے لیے لوگوں پر اس گھر کا حج کرنا ہے۔ ومن کفر، فرمایا اور جو منکر ہو فإن اللہ غنی عن العالمین، تو اللہ سارے جہان سے بے پرواہ ہے۔ اس آیت کے اندر اللہ تعالیٰ نے حج دی فرضیت کا اعلان فرمایا۔ فرمایا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا، فرمایا لوگاں دے اوتے فرض کر دیتا گیا ہے اس گھر دا حج کرنا اللہ واسطے جڑا اس گھر ول جان دی استطاعت رکھدا ہے۔ صاحب استطاعت بندے دے اوتے حج کرنا بیت اللہ شریف دا اللہ نے فرض کر دیتا اس آیت کے اندر۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابہ کرام کے مجمع کے اندر بیٹھ کے ارشاد فرمایا، صحیح مسلم شریف کی حدیث مبارکہ صفحہ نمبر 564، حدیث کا نمبر ہے 1337۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث پاک کے راوی عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال خطبنا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فقال یا ایھا الناس قد فرض علیکم الحج۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماتے ہیں اللہ کے نبی نے سانوں خطبہ ارشاد فرمایا۔ ایسے کیسا سما ہوئے گا جب آمنہ نے لال خطبہ ارشاد فرماتے ہونے نے صحابہ اکرام بیٹھ کے سرکار دا نالے دیدار کرتے ہونے نے نالے سرکار دا باز مبارک سنتے ہونے۔ آج اگر کوئی پرانا سانو بابا مل جائے گا جنہی عمر کوئی 80-90 سال ہوئے تے اس علاقے دا ہوئے بندے کو پوچھ دیں گے جی تساں بڑے حضرت صاحب کی زیارت کی تھی حضرت کیا عمل شریف والے دی؟ کہا ہاں جی میں تو انہوں نے پیچھے جا کے کئی جمعے بھی پڑھے، میں انہوں نے زیارت بھی کی جو انہوں نے تقریرہ بھی سنی ہے کہ بندے حضرت یار یہ بندہ بڑی قسمت والا یار بڑے حضرت صاحب سے پیچھے جمعے پڑھتا رہے نالے انہوں نے جب میں کہا جڑا آج 1450 سال بعد نسل رسول کا جمعہ جا کے سنے زیارت کرے بندے حضرت یار بڑے قسمت والا ہے، تو میں کہا وہ کڈے قسمت والے ہونے جڑے امام الانبیاء دا نالے دیدار کر دے ہونے نالے خطاب سنتے ہیں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماتے ہیں اللہ کے نبی نے سامنے خطبہ ارشاد فرمایا۔ خطبے میں جا کے فرمایا یا ایھا الناس، اے لوگو قد فرض علیکم الحج، تحقیق تواڈے اوتے حج کرنا فرض قرار دے دتا گیا۔ فقال رجل اقول یا عامم یا رسول اللہ، مجمع وچوں ایک صحابی
عرض کرتے ہیں آقا کیا ہر سال حج کرنا فرض ہے؟ ہر سال حج کرنا فرض ہے؟ فسکت نبی پاک صلی اللہ علیہ وسلم کو دا جملہ سن کے آپ خاموش ہو حتی قالہا ثلاثا حتی کہ اس بندے نے 3 مرتبہ کرنے دی یا رسول اللہ کیا ہر سال فرض ہے؟ یا رسول اللہ کیا ہر سال حج کرنا فرض ہے؟ فقالا جب اس 3 باری ایک جملہ کہہ لیا نبی پاک نے سامنے دا جملہ سن کے خاموش ہے آپ نے پہلا کوئی جواب نہ دیتا جب انہیں 3 مرتبہ عرض کر لیا فقال پھر میرے کریم آقا علیہ السلام نے فرمایا لو قلت نعم لوجبت جڑے بندے گوڑے نو ہاتھ پا کے بیٹھے بس اگر کمر وچ کوئی مسئلہ ہے تو پھر قید ہی لائے تے جے کمر شمر ٹھیک ہے تو پھر گوڑے چھڈ کے ذرا ایک باری سبحان اللہ تے فرماؤ نبی پاک علیہ السلام نے فرمایا میرے علماء اگر میں کہہ چھڈ جانا ہاں تے فرمایا تواڈے تے حج ہر سال کرنا فرض ہو جانا سی یہ بھی پتہ لگا بعد بندے آتے ہیں کہ نبی کے چاہنے سے کچھ نہیں ہوتا میں کیا کوئی تیرا نبی ہونے گا جنہیں کہنے کچھ نہیں ہوتا اسی جس نبی کا کلمہ پڑھے ہے وہ دے ہاں کہنے والی رب فرض کر چھڑا آپ نے فرمایا لو قلت نعم لوجبت فرمایا میرے علماء اگر میں کہہ چھڑا نا ہاں تو فرمایا تواڈے تے ہر سال حج کرنا فرض ہو جانا سی اگے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا والا مستطعتم ثم قال ذرونی ما ترکتم میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا میرے علماء جے میں کہہ چھڑدا ہاں تے تواڈے تے ہر سال حج کرنا فرض ہو جانا سی تے فرمایا تساں اے نہیں سی کر سکتے تسی یہ کام نہیں سو کر سکتے پھر سرکار نے فرمایا ضروری ما ترکتکم فرمایا میں جس کام میں تانوں آزادی دیتی ہے نا فرمایا انہوں چھڑ دیا کرو فرمایا میں تانوں جس کام میں آزادی دیتی ہے انہوں چھوڑ دیو اگے سرکار نے اسلام نے فرمایا فَإِنَّمَا حَلَكَ مَنْ كَانَ قَبْلَكُمْ بِكَثْرَةِ سُؤَالِهِمْ وَاخْتِلَافِهِمْ عَلَىٰ أَنْبِيَائِهِمْ فرمایا میرے غلاموں سن لو تواڈے تو پہلیاں بھی کئی امتاں زیادہ سوال کرنے دی وجہ تو تے زیادہ اختلاف کرنے دی وجہ تو اپنے نبیاں دے نال زیادہ سوال کرتے سن تے زیادہ اختلاف کرتے سن فرمایا وہ زیادہ سوال کرنے دی وجہ تو تے اپنے نبیاں نال اختلاف کرنے دی وجہ تو فرمایا تواڈے تو پہلیاں کئی قوماں ہلاک ہو گئی ہیں اچھا یہ ایک مسئلہ بھی سن لو بعض بندے ویلے بیٹھے ہوتے ہیں
90 سال مکے میں رہ کے آپ نے ہر سال حج کیتا ایک حضرت سفیان ثوری کا قول ہے جمہور محدثین اور علماء امت کا جڑا قول ہے وہ ہے اور جامع ترمذی کی حدیث مبارکہ سے پیش نظر حضرت سیدنا جابر بن عبداللہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جو حضور صحابی نے جڑا قول بیان فرمایا آپ فرماتے ہیں نبی پاک علیہ السلام نے دو حج ہجرت تو پہلے کیتے نے ایک حج ہجرت فرمانے تو بعد کیتا سبحان اللہ فرما دیجیے وہ جڑا نبی پاک علیہ السلام نے ہجرت کرنے تو بعد حج کیتا ہے نا اج اس حج دا میں ذکر تھوڑے سامنے کہ نبی پاک علیہ السلام نے کس انداز دے نال حج فرمایا ہجرت دا سی 10واں سال جڑا پھر ایک باری بولیے 10واں سال یعنی نبی پاک علیہ السلام جو مکہ پاک کو ہجرت فرما کے مدینہ پاک میں جائے تو 10واں سال 9 سال گزر گئے 10واں سال حضرت سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں جامع ترمذی حدیث نمبر 817 مشکات المصابیح حدیث نمبر 2553 صفحہ نمبر 474 جلد نمبر 1 حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں ان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لما اراد الحج اذن فی الناس فاجتمعوا حضرت جابر فرماتے ہیں نبی پاک علیہ السلام نے جدو حج دا ارادہ کیتا نا کہ میں جا کے مکے وچ حج کراں تے نبی پاک علیہ السلام نے اعلان کر دیتا لوکاں وچ او میرے غلاموں میں حج تے چلیاں جنہیں جنہیں میرے نال جانا ہے آ جاؤ فرمایا جنہیں جنہیں جانا ہے آ جاؤ نبی پاک علیہ السلام نے یہ پیغام پوری دنیا میں جتھے جتھے سرکار دے غلام رہندے سن جڑے جڑے ملکاں چ رہندے سن پیغام ٹر گیا کہ اللہ دے نبی حج تے جا رہے ہیں آ جاؤ جنہیں جنہیں جانا ہے سرکار کو حج کرنے واسطے آ جاؤ حضرت سیدنا علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ ہی یمن وچ گیا نبی پاک دے سامنے یمن دا قاضی بنا کے انہوں نے بھیجیا تے جدوں سرکار نے بھیجا حضرت علی کہندے سونیا میں تے کبھی اس طرح فیصلے دیتے ہی نہیں عدالت وچ بیٹھ کے نبی پاک نے فرمایا نیڑے آ یعنی کر کے سرکار نے ایک ہاتھ ماریا سینے حضرت علی پاک فرماتے ہیں رب دی عزت دی قسم ہے سرکار دا ہاتھ بس سینے تے آن دی گئے پھر علی کسے فیصلہ کرنے تھڑکیا نہیں کبھی بالکل سادہ پنجابی دا جملہ بولیا کہ کبھی کوئی فیصلہ کر لگا تردد نہیں ہویا سرکار کے سامنے حضرت علی علی پیغام بھیج دیتا علی میں بھی مکے آ رہے ہیں آ جا تو بھی اللہ آ جا بھائی تو بھی مکے حضرت علی پاک رضی اللہ تعالیٰ یمن کو آ رہے کوئی شام وچوں آ رہے ہیں کوئی حبشے وچوں آ رہے ہیں کوئی ترکی وچوں آ رہے ہیں کوئی کسے پاسوں کوئی کسے پاسوں سرکار آ رہے ہیں اچھا بعد روایات چاہتے ہیں کہ جڑے قریب قریب کے علاقے والے لوگ سن جب انہوں تک اطلاع پہنچی نا انہوں نے کہا جی مدینہ مکے جو جانا ہے کیوں نہ مدینہ ہی چلیے پہلا تے سرکار دے نال رل کے مدینے وچوں چلیں گے تے پھر مکہ پاک جاواں گے تو جی کتب تواریخ اور سیر والے لکھیا فرماندے نے مدینہ پاک وچ لوکاں دا اینا کو ہجوم لگ گیا کہ مدینہ پاک تو باہر جڑیاں کھلیاں جگہ سرکار دے غلاماں واسطے اوتھے خیمہ بستی بنا دتی گئی خیمے لگ گئے تے اوتھے آ کے سرکار دے غلاماں نے قیام کی توجہ ہے جی سارے ایک بار سبحان اللہ فرمائیے ذرا تو کدیاں تنابہ کھچیاں گئیاں کتب تواریخ اور سیر والے بیان کر دے گئے زکات دی 5 تاریخ ہفتے دا دن زور دا ویلا پھر یاد رکھیں زکات دی 5 تاریخ اگلا پچھلا مہینہ گزرا ذوالقعدہ 5 تاریخ ہفتے دا دن میرے کریم آقا علیہ السلام نے ظہر دی جماعت کرائی صحابہ کرام علیہم الرضوان میرے کریم آقا علیہ السلام کے پیچھے کھڑیا ہو کے نماز ادا کی تھی نماز پڑھانے تو بعد پھر میرے مصطفیٰ کریم علیہ السلام نے اپنے ایک غلام کو آواز دے کے فرمایا جدا نام میں
सैयदना अबू दुजाना, फरमाया अबू दुजाना जिया का हुक्म, फरमाया मेरे करीब आ जाओ। हजरत अबू दुजाना सरकार की बारगाह में हाजिर हो गए। जिया का हुक्म हो गए। आका ने फरमाया मेरे गुलाम मैं मक्का पाक में हज वास्ते जा रहा हूं, मदीने अंदर तेनू मैं अपना नायब बना के जा रहा हूं। फरमाया मैं तेनू अपना नायब बना के जा रहा कि आ किस्मत दे गुलाम दी जिन्नू अल्लाह दे नबी अपना नायब बना के जा रहे। फरमाया मदीने दा तेनू मैं अपना नायब बना के जा रहे हो। गिरामी कदर हजरात, फिर मेरे मुस्तफा करीम अलैहिस्सलातु वस्सलाम ने मदीने विचों निकलण लगे तैयारी की थी। अहादीस के अंदर आउंदा है मेरे आका ने गुस्ल फरमाया। गुस्ल फरमाने के बाद आका करीम ने अपनी अज़वाजे मुतहरात को फरमाया, फरमाया कोई बीवी भी मदीने च नहीं रहेगी, मेरी सारियां बीवियां मेरे नाल जाके हज करनगियां। उलमा लिखिया है उस टाइम जदों मेरे आका हज वास्ते गए, मेरे आका दे नाल 9 अज़वाजे मुतहरात, 9 अज़वाजे मुतहरात आका करीम अलैहिस्सलातु वस्सलाम दे नाल निकलियां। सहाबा किराम दी सरकार दे नाल निकले। मेरे आका करीम अपनी बेटी सैयदा तैयबा ताहिरा ज़ाहिरा, जेड़ा हजे भी नहीं बोलिया और पता नहीं मक्के जाके बोलेगा, सैयदा तैयबा ताहिरा ज़ाहिरा साजिदा साइमा मोमिना सैयदा फातिमा ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा आप दे घर विच मेरे आका आए। फरमाया बेटी फातिमा जी अब्बा जान हुक्म फरमाओ। फरमाया बेटी हसन नू भी तैयार कर, हुसैन नू भी तैयार कर। गिरामी कदर हजरात, इमाम हसन नू भी तैयार कीता, इमाम हुसैन नू भी तैयार कीता, सैयदा ज़ैनब नू भी तैयार कीता है। मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया बेटी फातिमा अपनी बच्चियां ते बच्चियां नू तैयार कर लो। जी ठीक है आका। हजरत फातिमा ज़हरा भी तैयारी की थी। तैयारी करके मदीने पाक तो काफिला रवाना होया। कैसा हो काफिला है, कैसा हुसीन समा होएगा। जदों अल्लाह दे नबी दी माइयत दे अंदर सहाबा किराम और सहाबियात दा एक समंदर नाल जा रहा है। मेरे आका करीम अलैहिस्सलाम चलदे मदीना तैयबा तो 5-6 मील के फासले दे उत्ते एक मुकाम आया जिहदा नाम है ज़ुल्हुलैफा। इस मुकाम ते मेरे आका करीम ने फरमाया इत्थे असीं अज पड़ाव करांगे। हर मैं इस मुकाम ते असीं पड़ाव करांगे, इत्थे असीं ठहरांगे। गिरामी कदर हजरात, असर दी नमाज दा वेला होया। नमाज असर कसर करके मेरे आका ने अदा फरमाई, यानी 2 नकत मेरे आका ने पढ़ाइया। सहाबा किराम ने भी आका करीम के पीछे खड़े हो के 2 नकत नमाज कसर असर
ذرا میں تھوڑا جا اعتراض ہے وہ بھی جواب دیتا جاؤں بعد بندے نے اہل بیت رسول نے صحابہ دے نام تے اپنے پتراں دے نام رکھے نے کیا صحابہ نے بھی اہل بیت دے نام رکھے نے میں کہ صدیق اکبر کا عمل میں انشاءاللہ محرم شریف کے اندر ایک جمعہ پورا ہی رکھنا ہے کہ کیا صحابہ نے بھی اہل بیت دے نام تے اپنے پتراں دے نام رکھے نے یہ اپنی کتاباں نہیں سجنا دی کتاباں جو کڈ کے دکھاواں گا کہ صحابی انہاں نے اہل بیت دے نام تے اپنے پتراں دے نام رکھے ہوئے حضرت سیدنا ابو بکر صدیق نے اپنے پتر کا نام رکھیا محمد جنہوں دنیا محمد بن ابو بکر کہندی ہے یہی بچہ جوان ہو کے امام حسین دا سانو بنیا ہے توجہ ہے نا ایک بار سبحان اللہ فرمائیے پیار میرا میرے مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں حضرت اسماء بنت امیس یہ سرکار دی بارگاہ پیغام بھیجیا آقا میں تے حج دے ارادے نال نکلی سا بچہ پیدا ہو گئے اور میرے واسطے حکم فرماؤ میں کی کراں میں صدقے جاواں اس بیوی تو جن دی وجہ تو قیامت تک آن والی مسلمان بیویاں نو ایک شرعی مسئلہ مل گیا ہے صدیق اکبر تواڈے گھر دی عظمت تو صدقے نہ قیامت تک آن والی بیویاں شرعی مسئلے دا حل مل گیا میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا جا کے میری غلامہ اسماء بنت امیس کو کرو اللہ دے نبی فرما رہے غسل کر لے باقی حج دے سارے ارکان ادا کرے گی صرف طواف کعبہ نہیں کرے گی اللہ تینوں حج دا ثواب عطا کرے گا گرامی قدر حضرات حضرت اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہا گرامی قدر حضرات اللہ نے انہاں نوں بیٹا عطا کیتا ذوالحلیفہ مقام تے پھر رات بسر کی اگلا دن ہویا فجر دی نماز پڑھی فجر دی نماز تو بعد اوتھے سرکار بیٹھے رہے زور دی نماز دا ویلا قریب ہے میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا غلامو غسل کر لو احرام دیا چادراں پا لو میرے کریم آقا علیہ السلام نے غسل فرمایا سر مبارک تیل لایا تیل مبارک سرکار نے سر دلایا بالاں وچ کنگھی گندی پھر سرکار نے خوشبو لائی احرام بننے تو پہلے تیل بھی لا سکتے ہو کنگھی بھی کر سکتے ہو خوشبو بھی لا سکتے ہو احرام جب پا لیا اس تو بعد خوشبو والا صابن تیل یا اس قسم کی خوشبو کرا یہ لانی جائز بولیے یہ لانی جائز اس تو پہلے احرام یا چادرہ پانے تو پہلے تیل بھی لگا سکتے ہو خوشبو بھی لگا سکتے ہو میرے کریم آقا علیہ السلام نے غسل فرمایا تیل مبارک سر مقدس دلایا خوشبو لگائی سر تے کنگھی گندی پھر میرے آقا علیہ السلام نے دو چادرہ احرام ایک ایتھے بن گئی ایک اندے لے لئی آقا کریم علیہ السلام نے پھر دو رکعت نماز ظہر ادا فرمائی صحابہ نے سرکار کے پیچھے نماز پڑھی نماز پڑھنے تو بعد میرے مصطفیٰ کریم علیہ السلام نے اج صحابہ والا بیٹھیا ہے پھر کے میرے نبی نے پڑھیا اللہم لبیک
سواری تے بہ گئے صحابہ دے تھلے ہی سن سرکار سواری تے بہ گئے سرکار نے سواری تے بہ کے پھر پڑھیا لبیک اللہم لبیک محدثین نے بڑی مزے دی گفتگو کی تھی آگے نے جدو سرکار نے سواری تے بہ کے تلبیہ پڑھیا نا اس میدان دے اندر جتنے صحابہ اور صحابیات سن انہاں جدو سرکار دی آواز سنی ہے انہاں بھی پڑھنا شروع کیتا لبیک اللہم لبیک آنے ادھر سمائے دا عجیب سی پہاڑیاں دے درمیان آواز گونج دی سی انج لگدا سی پہاڑ بھی لبیک لبیک دیا چلاوا میرے مصطفیٰ کریم علیہ السلام فرمایا چلو میرے غلامو صحابہ کرام سرکار دے نال چلتے جا رہے ہیں سفر جاری اور ساری یہ مکے میں جا رہے ہیں حدیث پاک چل رہے جس پہاڑی تے سرکار چڑھن لگتے سن جو ہی سواری پہاڑی تے چڑھن لگتی سی آقا پڑھتے سن اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر سرکار تکبیرات پڑھتے سن پیچھے پیچھے صحابہ بھی پڑھی جانے جدو پہاڑی تو اترنا سرکار نے ادو بھی تکبیراں پڑھنیاں جدو پہاڑی تے چڑھنا ادو بھی تکبیراں پڑھنیاں گرامی قدر حضرات صبر کر دیا مکہ شریف تو تھوڑے جا فاصلے ہوتے ایک مقام آیا جہاں نام ہے مقام زید تبا اس مقام پہ جدو سرکار دی سواری پہنچی میرے آقا کریم نے فرمایا او میرے غلامو سورج ڈوبدا پیا ہے آج رات اسی ایتھے ہی قیام کریں گے ایتھے آرام کریں گے تاکہ تھکاوٹ دور ہوے صبح تازہ دم ہو کے مکے شہر جاواں گے تازہ دم ہو کے مکے شہر مغرب کی اذان کا ویلا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اذان پڑھو ٹائم ہو اذان پڑھی نبی پاک علیہ السلام نے جماعت کرائی پھر عشاء کا وقت ہوا سرکار علیہ السلام نے عشاء کی نماز پڑھائی رات سرکار نے فرمایا بسر کرو رات کو تھے آرام کیتا آرام کرنے کے بعد صبح ادو تاریخ سی 4 ذی الحج کتنے ذی الحج 4 ذی الحج تورے کیڑی تاریخ ہو سکتی پنجی سکھا چلے ہو 4 ذی الحج نبی کریم علیہ السلام 4 ذی الحج اتوار دا دیہڑا نبی پاک علیہ السلام صحابہ نے فرمایا چلو میرے صحابہ اگے اگے سرکار دی سواری پیچھے سرکار دے بلاوے جدو مکہ شریف شہر دے وچ میرے نبی داخل ہوئے سرکار مکے دیاں دیواراں ول ویکھدے نے اے وہی شہر ہے جس شہر نو میں چھڈ کے مدینہ پاک وچ گیا آقا کریم علیہ السلام مکہ پاک وچ داخل ہوئے چلدیاں جدو میرے آقا کریم علیہ السلام حرم شریف اندر داخل ہوئے نے جدو کعبے تے پہلی نظر پئی ہے نا صحابہ بھی سرکار دے نال مصطفیٰ کریم علیہ السلام دی جدو پہلی نگاہ کعبے تے پئی ہے میرے نبی نے کعبے نو ویکھدیاں سار پڑھیا اللہم انت السلام و منک السلام حینا ربنا بالسلام اللہم زد ھذا البیت تشریفا و تعظیما و تکریما و محابتا میرے کریم آقا علیہ السلام نے جدو کعبے والوں دیکھ کے اے سرکار نے جملے پڑھے نا کہ پھر میرے آقا چل
یا ایھا الکافرون پڑھیا کرو تو دوسری قل ھو اللہ احد پڑھیا کرو. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے مقام ابراہیم دے کول 2 رکعت ادا کی دیا. ادا کرنے تو بعد پھر میرے آقا آئے زمزم دے کنویں کول. کدے کول آئے یا اللہ جڑے بولنے واسطے سال انہاں نوں اوتھے جا کے بھی توفیق دے ساتھ عطا تے جڑے نہیں بولے یا اللہ انہاں نوں بھی لے جائے وہ بھی جا کے پی اوتھے. اللہ میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام زمزم شریف پیتا اور حدیث پاک سرکار فرماندے نے زمزم پین لگیا جیڑی بھی دعا کرو گے اللہ قبول فرما لیتا ہے. سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے زمزم شریف پیتا. زمزم پینے تو بعد سرکار دو عالم کے صفا پہاڑی تے صفا تے کھڑے آئے ہو کے میرے آقا نے چہرہ مبارک کیتا قبلہ شریف والی اپنے خانے کعبے والا چہرہ کر کے پھر میرے نبی نے پڑھا ان الصفا والمروۃ من شعائر اللہ. سرکار دو عالم نے اس آیت کی تلاوت کی تھی. گرامی قدر حضرات صفا تو میرے آقا نے دوڑنا صحیح کرنے شروع کی تھی. مروہ پہ آئے مروہ تو صفا صفا تو مروہ جب 7 چکر پورے ہو گئے عمرہ شریف مکمل. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے احرام لیا چادریں نہیں اتاری. سرکار نے احرام لیا چادریں کیوں نہیں اتاری؟ نبی پاک علیہ السلام حج اور عمرے کا اکٹھا احرام بن گیا. حج اور عمرے کا اکٹھا احرام بن گیا. نبی پاک علیہ السلام نے فرمایا اینو کہتے ہیں کہ قربانی دے جانور جڑا بندہ لے کے آیا ہوئے نا کہ وہ ارادہ ہوئے کہ میں عمرہ بھی جا کے کراں گا اور اس تو بعد میں احرام نہیں اتاراں گا. حج کرنے تو بعد جب قربانی کر لواں گا اس تو بعد میں احرام اتاراں گا. نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ اپنے نال قربانی دے جانور لے کے آیا فرمایا وہ احرام نہ اتارے. جڑے جانور نہیں لے کے آئے وہ اپنے وال اتروا کے وہ احرام کو باہر نکل سکتے ہو. انہاں دا عمرہ مکمل ہو گیا. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے احرام کی چادر نہیں اتاری چونکہ سرکار نے حج اور عمرے کا احرام اکٹھا بنیا. توجہ ہے جی سارے آقا کریم علیہ الصلوۃ والسلام آپ اپنے نال 63 جانور لے کے آئے. میں ایک بار پھر بولنا شاید سارے سمجھ نہیں آئے. سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے نال 63 جانور لے کے آئے سن. حضرت علی پاک یمن وچوں آئے وہ اپنے نال 37 جانور لے کے آئے. ٹوٹل کتنے ہو گئے 100. کتنے 63 جناب سیدنا نبی کریم علیہ الصلوۃ والسلام 37 جانور جناب مولا علی شیر خدا لے کے آئے. جانوروں سے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے علی پاک کو فرمایا علی جی آقا فرمایا تو بھی جانور لے کے جی آقا کتنے لے حضور میں 37 جانور. فرمایا ٹھیک. اچھا محدثین نے شارحین نے بڑی مدد کی بات کی. فرماتے ہیں نبی پاک 63 جانور کیوں لے کے آئے کیونکہ حضور کی عمر مبارک کی 63 سال ہو چکی. اچھا میں اگے عرض کرنا یہ تفسیر اگے 8 ذی الحج میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام صحابہ نال لے کے منا دے مقام پہ آئے. کتے آئے کہ منا وچ رات آ کے میرے آقا نے پسند کی منا دے اندر 8 کوٹھے سرکار نے قیام کیا.
10 ਤੋਂ 15 ਮਿੰਟ ਸਿਰਫ ਉਸ ਪੂਰੇ ਖੁਤਬੇ ਦੇ ਲੱਗਦੇ ਤੇ ਮੇਰਾ ਵਾਅਦਾ ਰਿਹਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਸਫਰ ਦੇ ਮਹੀਨੇ 'ਚ ਮੈਂ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਜਿਹੜੇ ਹਜ ਦੇ ਦੌਰਾਨ 5 ਖੁਤਬੇ ਦਿੱਤੇ ਸਨ ਉਹ ਸਾਰੇ ਬਿਆਨ ਕਰਾਂਗਾ। हज के दौरान नबी पाक ने कितने खुतबे इरशाद फरमाए? 5 खुतबे। वो 5 दे 5 इंशाअल्लाह वो भाਵੇਂ 2 जुमे लगन या 3 लगन इंशाअल्लाह वाज करांगा पूरे। नबी रहमत सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम ने खुतबा इरशाद फरमाया। खुतबा इरशाद फरमाने तो बाद नबी पाक अलैहि सलाम ने फरमाया मेरे गुलामो एक वेला आएगा जब अल्लाह ताला तुहाडे कोलों मेरे बारे में सवाल करेगा सरकार ने जुमला इरशाद फरमाया सहाबा किराम बोले आमने कालू नशहदु अन्नका बल्लगता व अद्दैता व नसहता अद करदे सोनिया असी गवाही देंगे या अल्लाह तेरे नबी ने तेरा पैगाम साडे तक बिल्कुल ठीक ठीक पहुंचा छड़िया है या रसूल अल्लाह असी गवाही देंगे कि तुसा अल्लाह दा पैगाम साडे तक पहुंचाए। सुनने तो बाद आपने शहादत की उंगली उठाई आसमान वाल उठा के अर्ज की दी अल्लाह एक गवाही दे रहे ने मेरे मालिका तू भी गवाह हो जा। तेरे नबी ने तेरा तू पैगाम दे के भेजिया सी तेरे नबी ने वो पैगाम पहुंचा दिता है। गिरामी कदर हजरात ये जुमला मेरे नबी ने 3 बारी फरमाया ऐ अल्लाह तू भी गवाह हो जा, ऐ अल्लाह तू भी गवाह हो जा, ऐ अल्लाह तू भी गवाह हो जा। खुतबा देने तो बाद फिर मेरे नबी ने हजरत बिलाल हबशी वालों देखिया और मैं बिलाल अज़ान पढ़ सैयदना बिलाल हबशी ने अज़ान पढ़ी है। फिर मेरे नबी ने 2 रकात पढ़ाइयां ने। गिरामी कदर हजरात मेरे मुस्तफा करीम अलैहिस्सलातो वस्सलाम नमाज पढ़ाने तो बाद फिर मेरे आका अपने खैमे में जाके आका करीम बैठे ने इधर मेरे नबी बैठे ने रब ने कुरान दी आयत नाज़िल फरमाने की अल-यौम अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रदीतु लकुमुल इस्लाम दीना। गिरामी कदर हज़रात सैयदना अब्दुल्लाह इब्न अब्बास फरमाते हैं जब रात पई ना मेरे मुस्तफा करीम अलैहिस्सलातो वस्सलाम ने अपनी उम्मत वास्ते रब दी बारगाह च रो रो के अर्ज करनी शुरू कर दी या अल्लाह मेरी उम्मत बड़ी गुनाहगार है या अल्लाह मेरी उम्मत की बख्शिश फरमा दे या अल्लाह मेरी उम्मत के गुनाह माफ कर दे। अब्दुल्लाह इब्न अब्बास फरमाते सारी रात भी मेरे नबी दुआ करते रहे। अगला दिन जब होया है ना मुस्तफा विच मेरे नबी आए फिर मेरे मुस्तफा करीम ने ओथे भी दुआ की थी। हजरत अबू बकर सिद्दीक कहते हैं कि मैं ते हजरत उमर दोवें सरकार दी बारगाह जदों गए असां आका नूं वेखिया है सरकार मुस्कुरा रहे ने कहते असीं अर्ज कीती सोहणिया इंज दे मुकाम ते अज तक तुहानूं कदा असां कदी मुस्कुरादियां नहीं वेखिया एडा खुश होंदियां नहीं वेखिया। अज सोहणिया मुस्कुराण दी वजह की है? मेरे आका ने फरमाया ओ मेरे यारो अल्लाह दे दुश्मन शैतान ने जदों वेखिया ना कि जेड़ी दुआ मैं रब दी बारगाह च कीती सी रब ने मेरी दुआ नूं कबूल कर लिया है ते मैं वेखिया है जदों मेरी दुआ कबूल होई है शैतान ने मिट्टी चुक के सिर च पाई है ते बाप कहंदा हाय अफसोस मैं बर्बाद होया, हाय अफसोस मैं बर्बाद होया। आका फरमांदे ने शैतान नूं रोंदियां देख के मैं मुहम्मद मुस्कुराण लग पिया और मैं शैतान नूं रोंदियां देख के मैं मुस्कुरा पिया। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फिर आका करीम अलैहिस्सलातो वस्सलाम कुर्बानी की बस मुका 2-3 मिनट रह गए। रिवायत चलता है 5-5 ऊंट करके इकट्ठे सरकार की बारगाह पेश किए जाते सन कितने फिर एक बारी बोला तो बड़े दिलचस्प जुमले 5-5 ऊंट इकट्ठे ले आके सरकार की बारगाह पेश किए जाते सन। मुहद्दिसीन ने लिखा और सहाबा किराम कहते हैं जो 5 ऊंट इकट्ठे सरकार को होते सन ते अल्लाह वेंदे भी सन
الا یعلم انی رسول اللہ او کما قال آقا فرماتے ہیں زمین و آسمان کے درمیان کوئی چیز ایسی نہیں جڑی مینوں نہ جانتی ہوگی کہ میں اللہ کا رسول بن گیا ہوں نبی پاک علیہ السلام نے 63 اونٹ اپنے ہاتھ میں لاہر کیتے 63 اونٹ سرکار اپنے ہاتھ میں لاہر کیتے پھر فرمایا علی نہ جڑے رہ گئے انہوں نے کر دے جڑے رہ گئے علی انہوں نے تو کر دے اچھا اس کے بعد نبی پاک علیہ السلام نے اجنے کیا فرمایا معمر بن عبداللہ کتھے معمر میم عین میم را معمر بن عبداللہ یعنی حضرت ابو طلحہ حضرت سیدہ ام سلیم کے خامد رضی اللہ تعالیٰ آپ نے فرمایا معمر بن عبداللہ لبیک یا رسول حاضر فرمایا قریب آئے نبی پاک علیہ السلام نے فرمایا کہ ہون میرے بال نہیں تراشے گا عربی اندر کے اندر ایک ہلاکہ کرانا ٹینڈ لو کے اندر تے جڑے بال چھوٹے چھوٹے کرانے انہوں کے اندر مقصر چھوٹے چھوٹے بال کران والا نبی پاک علیہ السلام نے کی فرمایا حدیث پاک کے الفاظ میں سننا ذرا آپ نے فرمایا ہا ہنا ابو طلحہ ادھروں پہلا دعا پڑھا سجے پاسے سرکار نے اشارہ کیا ادھر حضرت ابو طلحہ جدو وہ پڑھ کے نا اس طرح جدو حضور کے قریب ہوئے نا محدثین لکھتے ہیں ادھر سرکار سامنے بیٹھے ابو طلحہ دے انہاں دے ہاتھ اس طرح انہاں اس طرح پڑھ کے جدو قریب کیتا نا کہ صحابہ کرام دوڑ کے آ کے آلے دوالے گھیرا پا کے کھلو اور سنیا جی قرآن کی کوئی آیت نازل نہیں ہوئی کہ میرا نبی بال لوہندا ہوئے تے دوڑ کے آ جائے صحابہ کرام چار دفعے آ کے کھڑے ہو گئے کس واسطے آئے کہ اللہ دے نبی دے بال اترنے پہنے اسی بال لواں گے اسی بال حاصل کراں گے چار دفعے صحابہ دا جھرمٹ لگ گیا حضرت خالد بن ولید کہندے اے ابو طلحہ یار میرے ولوں ویکھ سرکار دی پیشانی دے بال مینوں دے دئی اے ابو طلحہ سرکار دی پیشانی دے بال مبارک مینوں دے دئی حضرت ابو طلحہ نے ایتھوں جڑے بال اترے حضرت خالد بن ولید نوں عطا کیتے اے خالد بن ولید نے اے بال گھر نہیں سانبھ کے رکھے بلکہ جڑی سر تے ٹوپی پائی ہوندی سی اب سرکار دے بال ٹوپی وچ شیر ہے فرماندے نے رب دی عزت دی قسم ہے اے سرکار دے والا والی ٹوپی پا کے خالد جس میدان وچ گیا ہے کبھی ہاریا ہی نہیں اللہ نے ہر میدان وچ فتح عطا فرما چھڈی مینوں تے ایمان باقی صحابہ کرام چار فرق میرے مصطفیٰ کریم نے سمجھو صحابہ دا جذبہ دیکھا ادھروں بال لے گیا سرکار نے فرمایا اے میرے جامع ترمذی کی حدیث ہے فکری کتاب دا حوالہ نہیں جامع ترمذی حدیث دا نمبر 912 سرکار نے فرمایا اقسمہ بین الناس فرمایا ابو طلحہ اے پنڈ دے لوکاں میں اے نہ لوکاں میں پنڈ دے ابو طلحہ رضی اللہ کو بات تقسیم کر پھر میرے مصطفیٰ کریم نے کی فرمایا ہا ہونا ابو طلحہ ہونا ابو طلحہ ادھروں لا ایس پاس دوسری سائڈ وہ جڑے بال لتھے نا یہ ہویا کہ سرکار نے فرمایا کہ سارے بال ام سلیم نو دے دے ام سلیم وہ سارے بال ام سلیم لیکن آپ کی سمجھا محترمہ انہاں دے کول سن اللہ اکبر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جو اپنے بال مبارک کروائے حلقہ کروایا پنجابی کے اندر ٹنڈ کروائی صحابہ کرام نے کہا سرکار نے بال اتروائے نے وہ بھی بیٹھ گیا آ گیا میرے بال اتار میرے کسی نے تھوڑے تھوڑے بال لو آئے پھر شوائے بال کسی نے ٹنڈا میں رکھے نبی پاک علیہ السلام نے دیکھ کے کی فرمایا دو لفظ حدیث ایک نامت ملتے ہیں ایک حدیث پاک کے الفاظ میں سرکار نے کہا اللہم اغفر للمحلقین یا اللہ ٹینڈ کران والے کی بخشش کر دے دوسری روایت الفاظ رحم اللہ المحلقین اے اللہ ٹینڈ کران والے پر رحم کرے جب سرکار نے کہا ٹینڈ کران والے پر رحم کرے ٹینڈ کروانے والے بھی یا اللہ بخشش کرے جنہوں نے
کیا نہیں یار رسول اللہ تے جڑے اسی رہ گئے اساں تے ٹنا نہیں کرائی اساں تے چھوٹے چھوٹے لوائے تے ساڈے واسطے کوئی اجر نہیں رحمت کائنات کا دریائے رحمت جو سچایا اللہم اغفر للمقصرین یا اللہ جنہیں چھوٹے چھوٹے کرائے نے وہ بھی بخشش فرما دے رحم اللہ المقصرین یا اللہ جنہیں چھوٹے چھوٹے کرائے نے انہوں نے بھی انہوں نے اتنے رحم فرمائی گرامی قدر حضرات پھر میرے نبی علیہ السلام نے قربانی کے فال اتروانے کے بعد سرکار نے فرمایا چلو بھائی ان کعبے چل کے نہ پھر طواف ودا کریے آخری جملہ سنو کہ میں بات کو وائنڈ اپ کر رہا ہوں سرکار نے اسلام ایک بارگاہ سواری پیش کی تھی بلال صاحب جب سرکار بیٹھے نہ سواری تھی آپ نے کہنے میں کیا سے فرمایا امیر معاویہ کتنے میں سبحان اللہ امیر لبائی کا یاسر حاضر فرمایا میرے پیچھے بیٹھ جا فرمایا میرے پیچھے بیٹھ جا نبی پاک علیہ السلام نے اپنے پیچھے حضرت امیر معاویہ نے بٹھایا لے کے میرے مصطفیٰ کریم علیہ السلام مکہ میں بٹھایا